تہانوں یاد اے، میں اج توں اک مہینہ پہلے کہیا سی کہ میں ٹی ٹائم چ یار میں ریسٹ تے جانا واں، ایہہ توں پہلے کہیا سی۔ لہٰذا میں اج تے ٹی ٹائم توں بعد چلاں ریسٹ تے۔ سارے جنے سن لو تسیں، جیہڑے نہیں ہیگے، مٹھا، فیصل، سارے سن لو۔ بھا جی، آہ جیہڑی ہن جیہڑی پہلی آؤنی اے، اس پہلی تک تہاڈی سیلری اے، اس پہلی تک تہاڈا سارا نظام آ۔ لیکن ٹی ٹائم ہن توں بعد، کل توں میں نہیں کرنا، میں ریسٹ تے آں۔ 15 دن وی لگ سکدے، 20 وی لگ سکدے، مہینہ وی لگ سکدا۔ میں کوئی ہور کوئی شو کر لیا کراں گا تہاڈے نال گل بات، لیکن ایہہ میں ریسٹ تے جا رہیا۔ ٹھیک اے جی۔ لہٰذا اونج تہاڈے نال ملاقات رہے گی، چھوٹے موٹے ولاگ، کوئی اک دو پروگرام میں ہور سوچ رہیا کہ میں شروع کراں، میرے کول ہو نہیں پا رہے ایہدی وجہ توں نا، کیونکہ اوہ ظاہری بات اے، تسیں اک پروگرام شروع کرنا نا، اوہدے لئی تہانوں اوہدا سیٹ، گل بات، بندے اکٹھے کرنے، سکرپٹ، سارا کجھ، اوہ ایہدی وجہ توں میں اوہ کر نہیں پا رہیا۔ تے لہٰذا میں کہیا ایہنوں بریک لینے آں، اوہ 10-15 دن دی، 20 دن دی، لیکن ایہہ ذہن چ رکھنا کہ ایہہ نہیں کہ بھئی ساڈی تنخواہ چلدی پئی اے تے کوئی نہیں، نہیں وی تے نہیں۔ اج تسیں سمجھ لو نا بھئی لائک اج کنی تاریخ اے بھا جی؟ اج 17 تاریخ۔ نہیں دسنی تہانوں اسیں۔ ہاں، اج نہیں دسنی۔ 16، 17 تاریخ آ۔ ہاں جی۔ 15، 15۔ اج 16 ہو گئی۔ نہیں، اج 15 ہی آ، رات نوں ایہہ اپلوڈ ہوئے نا، 15 ہی آ۔ اج میری برتھ ڈے we آ۔ اج میری برتھ ڈے we آ۔ تے اج میری برتھ ڈے تے تہانوں میں اک درد بھریا گفٹ دینا چاہ رہیا کہ بھا جی ٹی ٹائم جیہڑا نا اوہ نہیں، میں رہواں گا تہاڈے نال ہی، لیکن کجھ تسیں، مطلب اگر میں تینوں کہواں کہ یار ٹھیک اے دانش صاحب، میں کجھ تھوڑی دیر سپیس چاہ رہیا، ریلیکس چاہ رہیا، میں چاہ رہیا میں تھوڑا جیہا سٹریس، بھاویں اسیں اک ٹی ٹائم کری دا، لیکن ایہدا سٹریس 24 گھنٹے ہوندا اے۔ کدوں کرنا، کدوں کرنا، اوہ نہیں آیا، اوہ نہیں آیا، کی کرنا، ایڈٹ کیتا کہ نہیں آ کیتا۔ لہٰذا ایتھوں میں تھوڑا جیہا فری ہو کے میں کجھ ہور کرنا چاہ رہیا۔ بھا جی، ایہہ تے کر لین گے، لیکن ہاں، نہیں نہیں، توں تے، اوہ تے تیری تے ویسے وی تنخواہ اینی کو آ، تے مینوں تیرا پتہ ہی نہیں بھئی توں ہیگا کہ نہیں ہیگا، کہ اج توں بعد، ہن توں بعد ٹی ٹائم نتھی، سیلری تہانوں ایہہ تہاڈی 25 تاریخ جیہڑی آؤنی آ، جداں اگے ملدی تہانوں مل جائے گی۔ اس توں بعد کوئی سیلری نہیں، کوئی گل بات نہیں، کوئی نہیں۔ تسیں اپنے گھر، میں اپنے گھر۔ ہاں۔ تے رہنا آپاں اکٹھے ہی اے۔ ہاں، وڈا جملہ۔ کیسی؟ ٹھیک اے، میں تہاڈے، ہاں، میرے نمبر 24 گھنٹے بند ہو جانے نیں ہن۔ ٹھیک آ، اوہ کوئی رولا نہیں۔ تسیں ایہہ نہیں سمجھنا کہ بھئی ایتھوں چلے گئے آں تے مطلب کوئی رابطہ ہو جائے گا۔ ایداں دی کوئی گل نہیں، ہے نا؟ ویری گڈ سر۔ ہاں، کہ تسیں گھر بیٹھے پریشان ہو جاؤ تے میں حاضر نہیں ہیگا۔ شکر اے بھائی، شکر۔ ٹھیک ہو گیا۔ کل نوں لوما والے نوں بل مار۔ Okay, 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 okay. کتے کم لگ، اودھر وی حالات ٹھیک۔